نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دی عظیم شان بلند بارگاہ چ اللہ سونے دے حبیب دے وسیلہ جمیلہ نا دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنے سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے، قرآن تے اسلام نو غلبہ عطا فرمائے، غزوہ ہند چ عمل شریک ہون دی توفیق عطا فرمائے، پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن دی توفیق عطا فرمائے۔ قبل صد احترام معزز سامعین، قرآن حکیم دی سورہ بقرہ دی 153 آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، اندے وچ رب سونے فرمایا مسلمانوں صبر اور نماز نال مدد منگو میرے کو، تو بے شک اللہ صبر کرن والیاں دے نال ہے۔ اللہ سونے نے چکے انسان نو اپنے دیدار واسطے پیدا کیتا ہے، جنہیں قرآن کریم دسیا، اور وہ واسطے کچھ آداب و قوانین ہیں جنہاں پہ عمل کرنا ضروری ہے۔ چونکہ جب تک انسان دا اندر صاف نہیں ہوندا، دل دا آئینہ صاف نہیں ہوندا، کیونکہ دل اللہ سونے دی جلوہ گاہ ہے، یہ اندر صاف نہیں ہوندا، نورانی نہیں ہوندا، اس وقت کہ دی روح جسم جو نکل کے باطن جو پرواز کردے ہیں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور حضوری خدا جلا شانہ ہو نہیں پہنچے گی جب تک قرآن و سنت دی روح دے مطابق عمل نہیں کرے گا۔ اس واسطے انسان نے چاہیے صحیح العقیدہ سچے شاکان مولا علوم نبوت دے وارث مردہ نفس زندہ دل علماء و مشایخ دی خدمت حاضر ہوئے، ان اللہ والے صحبت بہت بڑا اللہ سونے دا کرم ہے، انہاں کو انعکاسی فیض حاصل کرے، اپنے پیر و مرشد کو توحیدی نور نسبت اپنے اندر القاء کروائے تاکہ دل دا تعلق اللہ سونے نہ ہو جائے، اور اپنے پیر و مرشد دی زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب الہی کرے تاکہ اپنا مقصد حیات حاصل کرے، جیدے بارے قرآن کریم رب سونے فرمایا الا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ اللہ سونے دی بارگاہ جو پہنچنا یہ انسان دی فطرت ہے، کیونکہ انسان دی حقیقت اللہ دی پاک ذات ہے، لیکن یہ واسطے اللہ سونے دے ہر حکم تے عمل کرنا ضروری ہے، جس طرح دیگر آداب و احکامات ہے کہ انسان قناعت دا رویہ اپنائے، اللہ سونے تے توکل کرے، ہر معاملے جو اللہ سونے تے بھروسہ کرے، اسی طرح ہی دنیاوی معاملات بھی اللہ سونے تے صبر دا رویہ اپنائے۔ صبر بہت بڑی نعمت ہے، تو کتنا بڑا انعام ہے ایسا ہے پاک رب سونے دسیا کہ دے وچ کوئی شک نہیں، اللہ صبر کرنے والے دے نال ہے۔ جیڑا بھی دنیاوی معاملات مسائل مشکلات قرآن و سنت تے عمل کرن دے معاملات دے اندر جڑیاں مزاحمتاں رکاوٹاں انہاں تے صبر کردا ہے تے اللہ سونا پھر او دے نال ہے، او دی مدد کردا ہے، انہوں اپنی بارگاہ تک رسائی دیندا ہے۔ تے تاں ہی رب سونے فرمایا کہ زندگی کوئی معاملات آوے، کسی طرح دی مشکلات مسائل پریشانیاں ٹینشناں ڈپریشناں ہون تے نماز پڑھیا کرو اور پھر صبر کرو، یعنی رب سونے فرمایا صبر اور نماز نہ میرے کو مدد مانگو، اللہ سونے دے ہر حکم تے عمل کرو، قلبی ذکر کرو اسم اعظم دا اپنے پیر و مرشد کو حاصل کر کے، تے اللہ سونا پھر صبر کرنے والے دے رب سونا فرماندا میں پھر نال ہاں۔
دیگر کسی دی مدد دی لوڑ ہی نہیں. اسراف جنیاں بھی رکاوٹاں نے، جب تک انسان انہوں دور نہیں کرتا، سب تو بڑا حجاب جڑا ہے انسانی نفس امارہ ہے، یہ مزکی اور مطمئنہ اور فنا کرنا ضروری ہے. پھر دنیا ہے کہ نفس امارہ دنیا دی محبت جو پسند ہے، پھر شیطان اماسو اللہ، پھر اس راہ چون والے مصائب و مشکلات ہے جنیاں بھی. تیرہ تو صبر کرنا انتہائی ضروری ہے. تذکرہ اولیاء دے اندر حضرت خواجہ فرید العطار رحمۃ اللہ لکھ دے ہیں کہ حضرت ابو محمد رحیم رحمۃ اللہ علیہ فرمان دے ترک شکایت دا نا صبر ہے. پھر اسے تذکرہ اولیاء لکھیا ہے کہ حضرت ابراہیم خواص رحمۃ اللہ علیہ فرمان دے قرآن و حدیث دے احکام دے مطابق استقلال دے نال بندگی کرن دا نا صبر ہے. پھر سے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت عمر عثمان مکی رحمت اللہ فرمان دیا صبر نہ آیا اللہ دے حکم یعنی قرآن و سنت دے اتے استقلال دے نال مصائب برداشت کرن دا. پھر اسے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت ابو سعید خراز رحمت اللہ علیہ فرمان دے ایک باری میں جنگل دے وچ سگا تے مینوں بڑی بھوک لگی تے نفس مینوں کہندا بھی اللہ سونے کو رزق مانگ، تے لیکن میں انہوں یہ گل کہی کہ اے توکل دے خلاف ہے. پھر نفس مینوں کہن لگا کہ صبر دی توفیق مانگ لا اللہ سونے کو، تے اللہ سونے مینوں الہام فرمایا کہ اللہ سونا اپنے دوست دے نیڑے ہی ہوندا ہے، وہ کولوں کچھ طلب کرنے کی کوئی ضرورت نہیں. سبحان اللہ. کیسے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت ابو بکر وراق رحمت اللہ دا قول ہے کہ مقام ارادت دے وچ تمام برکتاں دی کنجی جڑی صبر ہے. تے آپ فرما دے نے کہ صدق نام ہے اے شے دی نگہداشت دا جیڑی بندے اور اللہ دے درمیان ہوئے، اور صبر نام ہے اے شے دی نگہداشت دا جیڑی بندے اور نفس دے درمیان ہوئے. پھر اگے آپ فرمان دے کہ ہر کم نو اللہ دی طرفوں تصور کرنے والا ہی صابر ہوندا ہے. اللہ. پھر اسے تذکرہ اولیاء لگے لکھیا کہ حضرت شیخ ابو بکر قطانی رحمت اللہ علیہ فرماندے نے کہ مصیبتاں ہوتے صبر تو کم لے اور اللہ دی رضا ہوتے راضی رہ. پھر اسے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت عبداللہ خفیف رحمت اللہ علیہ فرماندے نے کہ اپنے تمام امور نو اللہ سونے دے سپرد کر کے مصیبتاں ہوتے صبر کرن دا نام عبودیت ہے. پھر اسے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت حسین بن منصور حلاج رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ دوستی دا یعنی اللہ نہ دوستی دا مفہوم یہ ہے کہ مصائب دے ہوتے صبر کیتا جاوے، اور جیڑیاں بھی اس راہ دے وچ اور جیڑے اس راہ وچ فنا ہو جاندے نے انہاں واسطے راحت اور غم دا کوئی احساس باقی نہیں رہندا. پھر گیا فرما دے ہے کہ سب تو بڑا اخلاق جفائے مخلوق دے ہوتے صبر کرنا ہے اور اللہ سونے نو پہچاننا. کہ حضرت حلاج اگے فرما دے نے کہ جب تک مصیبتوں ہوتے صبر نہ کیتا جائے عنایت حاصل نہیں ہوندی. پھر گیا فرما دے کہ صبر دا مفہوم یہ ہے کہ اگر ہاتھ پیر کٹ کے پھانسی تے لٹکاتا جائے پھر بھی منہ چوں اف نہ نکلے. اللہ. اسے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت جعفر جلدی
رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ دینی دنیاوی تمام مفادات صرف ایک لمحے دے صبر نہ حاصل ہو جاندے رہے. اسے تذکرہ اولیاء لکھیا کہ حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ فرماندے کہ دنیا دے وچ غم و علائم برداشت کردے رہو، ممکن ہے کہ دے سلے وچ آخرت حاصل ہو جاوے، اور دنیا دے وچ گریہ ازاری کردے رہو تاکہ آخرت وچ مسکرا سکو. اسے تذکرہ اولیاء لکھیا ہے کہ حضرت ابو عباس اساروی رحمت اللہ علیہ فرماندے جب تک مومن اپنی ذلت تے اسی طرح صبر نہیں کردا جس طرح اپنی عزت دے اتے صبر رہندا ہے، اس وقت تک یہ ایمان دی تکمیل نہیں ہوندی. پھر کیا فرماندے ہیں، آپ کو سوال کیتا گیا کہ مرید واسطے بہترین ریاضت کیڑی ہے، تو حضرت اساروی رحمت اللہ علیہ نے فرمایا کہ شریعت دے احکامات دے اتے صبر، ممنوع چیزاں تو احتراز اور صالحین دی صحبت افضل ترین ریاضتاں نے. سبحان اللہ. اولیاء اللہ دے اقوال آب زرنا لکھن والے جدا مختصر خلاصہ ہے کہ قرآن و سنت تے او دی روح دے مطابق اللہ سونے سامنے، اللہ سونے واسطے عمل کردیاں ہوئے اور ایسے عملوں دے ڈٹے رہنا اور اس راج مصیبتاں جڑیاں آنیاں انہوں برداشت کرنا، یہ نہ صبر ہے. کہ اللہ سونے دسن دی لوڑ نہیں، اللہ سونے نو ہر شے دا پتہ کہ کیڑے بندے نو کی ضرورت ہے، اور پھر خاص طور پہ اپنے دوستاں نو اللہ سونا منگن دی تکلیف دندا ہی نہیں ہے، خود اللہ سونا دی ضرورتاں پوریاں کردا ہے، وعدہ اللہ سونے دا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، حضور غوث پاک حدیث لکھ دے رہے فتح ربانی لکھیا کہ جڑا شخص صبر چھڈ کے اللہ دا ہو جائے، اللہ سونا دی ساری ضرورتاں پوریاں کردا ہے. تے ساریاں برکتاں دی کنجی جڑی وہ صبر ہے. انسان نو چاہیے ہر حال چ کتنے دکھ مصیبتاں غم پریشانیاں مخالفتاں غربت ہوئے لیکن انسان نو صبر دا دامن نہیں چھڑنا چاہیے. ہمیشہ اللہ سونے تے ہر حال چ راضی رہنا چاہیے، اپنے سارے معاملات نو اپنے رب دے سپرد کر دینا چاہیے، خود سپردگی دی زندگی گزارنی چاہیے، مردہ بن کے اللہ سونے دے حضور حاضر رہے. صبر، قناعت، توکل اور خود سپردگی دی بادشاہت حاصل کرے، سر تو پیروں تک مرضی مولا بن جائے، ہر لمحہ اللہ پاک دے قرب، صحبت، مائیت اور حضور سے گزارے تاکہ انہوں اپنے اور کائنات دے اندر افعال الہی جاری و ساری نظر آؤں. کہ حضرت حسین بن منصور حلاج رحمت اللہ علیہ یہ صوفی بزرگ ہوئے نے بہت بڑے، جنہاں دے بارے حضور سلطان بہو فرمایا کہ منصور جائے چک سوڑی چاڑے جڑے واقف کل اثرا نہ ہو. انہیں اپنی حالت دسی وقت تو پہلے ہی، چونکہ آپ کو پتہ سکا کہ میں نو پھانسی لاؤنا ہے، میرے عزا کٹنے ہیں، تاویاں تا اپنے آکھیا کہ ہاتھ پیر بھی کٹے جان، پھانسی بھی لایا جاوے لیکن منہ چ اف نہ نکلے. اور پھر آپ نے ایسا کر کے دکھایا کہ جس ویلے آپ نے پھانسی لائی آپ دے عزا کٹے تے آپ نے اف بھی نہیں کیتی. تے صبر نال ہی انسان نو نعمتاں ملدیاں. سب تو بڑا انعام تے جڑے صاحب پاک جی فرمایا کہ میں صبر کرنے والے دے نال تے جے دے نال اللہ انہوں کسے دی کی ضرورت ہے. اللہ سونے دے خزانے پرے ہے، اللہ سونیاں ساریاں ضرورتاں ہوندیاں پوریاں کردا ہے. تے صبر نال ہی انسان دے ایمان دی تکمیل ہوندی ہے. انسان نو چاہیے زندگی دے ہر معاملے چ دکھ سکھ بیماری صحت امیری غریبی ہر حال چ جیسا بھی ہے، کنیاں ڈپریشن پریشانیاں ہون انسان کدے انہوں ذہن تے نہ لاوے، دل تے نہ لاوے اور صبر کرے اور اللہ سونے تے بھروسہ کرے، اللہ سونے تے توکل کرے.
تے جنہاں بھی اللہ سونے تے صبر کیتا، مصائب و مشکلات، پریشانیاں، مخالفتاں تے صبر کیتا، کیونکہ شیطانی قوتاں جڑیاں اور انہاں دے ایجنٹ جڑے آ راہ مولا دے مسافر نوں تنگ کرنے دی کوشش کردے رہے، لیکن سچا اللہ والا انہاں لوکاں دی بالکل پرواہ نہیں کردا، وہ اپنے اللہ دی طرف قلباً متوجہ رہندا، قلباً ذات مولا ہی ڈوبا رہندا، اور رب سونے دی بارگاہ تک پہنچ کے دی مولا حاصل کرن واسطے دن رات جدوجہد کردا ہے، قرآن و سنت تے عمل کردا ہے۔ باقی جنہیں نصاب ہے شیطانی پروگرام انہیں تو الگ ہو جاؤ، قرآن و سنت سچا پروگرام ہے، اللہ دا پروگرام، اللہ دا نظام ہے، یہی دستور العمل ہے جتے عمل کر کے انسان اپنی منزل حاصل کر سکتا ہے، یعنی رب سونے دی بارگاہ تک پہنچ کے دیداری مولا دی نعمت حاصل کر سکتا ہے۔ اس واسطے سن چاہیے کہ ہر حال چ صبر دا رویہ اپنائیے تاکہ سانو اللہ سونے دا ساتھ میسر آ جائے، اللہ سونے دی مائیت میسر آ جائے، ہر لمحہ اللہ پاک دی مائیت قرب صحبت چ گزرے۔ تے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے استا بڑے حقیر پر تقصیر، ماڑے، کمزور، کم علم، عاجز، مسکین انسان ہے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا صدقہ، اپنی سونی پاک ذات دا صدقہ ساڈیاں خطاں، گناہ، غلطیاں لکشا معاف فرمائے، توبہ نصوح دی توفیق عطا فرمائے، ہر طرح دی حالات دے اندر صبر دی توفیق عطا فرمائے، قرآن اسلام نو غلبہ عطا فرمائے، کافراں، منافقاں، اسلام، انسانیت دشمن قوتاں، دین و ایمان فروش منافقاں، مردہ دل دجالیاں، گمراہ جہنمی فرقیاں، 2 نمبر غیر شرع بابیاں، اللہ رسول نفس شیطان دنیا تو نہ واقفاں ساڈے اندر موجود انہاں دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ غزوہ ہند سب کچھ قربان کرن، غزوہ ہند دی تیاری کرن، غزوہ ہند وچ عملاً شریک ہون دی توفیق عطا فرمائے۔ پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن دی توفیق عطا فرمائے، ساڈے حواس، سوچاں، قلب نو پاک فرمائے۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی حوث، وما علینا الا البلاغ۔